الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده صاحب التاج والمعراج سيد الإنس محبوب رب الارض والسماوات اللهم صل على سيدنا ومولانا وبارك وسلم وسلم عليه قال الله تعالى في الكتاب المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير دیکھو قرآن میں جا بجا مومنوں دیکھو قرآن میں جا بجا مومنوں کیسے القاب رب نے نبی کو دیے کہیں یاسین کہا کہیں طٰہٰ کہا کہیں یاسین کہا کہیں طٰہٰ کہا نام لے کر خدا نے پکارا نہیں خوب نام محمد ہے مومنوں جس نے نکتا بھی رب کو گوارا نہیں نسبت مصطفیٰ کی بڑی چیز ہے نسبت مصطفیٰ کی بڑی چیز ہے جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں خود خدا نے نبی سے یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں خوب نام محمد ہے مومنوں
اس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں، خود خدا نے نبی سے یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں، ظلم پہ ظلم سہ کر یہ بولے بلال، ظلم پہ ظلم سہ کر یہ بولے بلال، ظالموں تمہارا یہ غلط ہے خیال، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ حمد و ثنا، کبریائی، یکتائی، بڑائی، تنہائی، شہنشائی، ہر قسم کی بڑیائی، بادشاہی اللہ وحدہ لا شریک کی ذات گرامی واسطے، جو کہ سارے سپنا دا خالق مالک رازق علی کل شیء قدیر، یفعل ما یشاء، علیم حکیم، بڑا ہی بریک بین اللطیف ہے۔ درود و سلام امام محسن، امام الانبیاء، انجم طٰہٰ، حبیب کبریاء، احمد مجتبیٰ، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات پاک واسطے، جنہ دی جدوجہد کوشش قابض دے نال دین اسلام ساڑے تک پہنچن دا سبب اور ذریعہ بنے۔ سلام انہاں ہستیاں تے جنہ نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے اور آپ دا دیدار کر کے اپنے آپ کو صحابی کہلوان کا شرف حاصل کیتا ہے۔ دعا کرو اللہ سبنا تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ حضرات، بلا تمہید انتہائی اختصاص نال جو میں آپ احباب کے سامنے بیان کرنا چاہنا، میرا موضوع ہے دین اسلام کی خاطر قربانیاں اور انہاں قربانیاں تے پھر ڈٹ جانا، استقامت اختیار کرنا۔ اے جڑا قرآن حکیم کہ جیڑی بچیاں دی دستار بندی اور بچیاں دی تقسیم اسناد کے موقع تے اسی کٹھے ہوئے ہیں، جمع ہوئے ہیں، اے قرآن کی خاطر کنیاں قربانیاں اور کنیاں تکلیفاں اٹھانیاں پئیاں نے، اور اس دین اسلام کی خاطر کنیاں قربانیاں دینیاں پئیاں نے۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت یونس علیہ السلام، تمام انبیاء نے حق دا آوازہ بلند کیتا، قوم نے انکار کیتا، حتیٰ کہ مقابلے اندر قوم کھڑی ہو گئی، بڑے بڑے فرعوناں نمروداں دا سامنا کرنا پیا۔ حضرات، لیکن وہ لوگ ڈرے نہیں، اللہ دے پیغمبراں نے استقامت اختیار کی ہے۔ اسی طرح جویں انہاں نبیاں نے استقامت اختیار کی ہے، ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ سلطان مدینہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو بھی استقامت اختیار کرن دا حکم دیتا گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو زیادہ تکلیفاں انبیاء نو آئیاں نے، پھر اس تو بعد جڑے نیک نے، اس تو بعد جویں جویں بندہ اللہ دے زیادہ قریب ہے، اوویں اوویں سونے رب نے انہوں تکلیفاں دے نال دوچار کیتا ہے، آزمایا ہے۔ اور نبی پاک علیہ السلام کو پوچھا گیا، اے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم، کیا تہاڈی تکلیفاں آئیاں نے؟ آپ نے فرمایا جنہ مینوں آزمایا گیا ہے انہاں کسی ہور نوں نہیں آزمایا گیا۔ حضرات، اے دین ایویں تے نہیں ایک گلدستے دی شکل دے اندر سانوں مل گیا، اس شجر اسلام دیاں بنیاداں دے اندر میرے حضور دا اور حضور دے یاراں دا خون شامل ہے۔
اس شجر اسلام کی آبیاری نبی پاک علیہ السلام کے صحابہ نے اپنے خون کے نال کی ہے اور ساری کائنات کے امام پیغمبر کو حکم دیتا گیا کہ تسی بھی استقامت اختیار کرو۔ قرآن حکیم آیت نمبر 112 سورہ ہود دی ساری کائنات کے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے ہیں فاستقم کما سارے بولو سبحان اللہ، سارے کہو او مسلمانوں کورونا کچھ نہیں کہنے لگا، ماسک پا کے سبحان اللہ کہہ دیو جو ڈر لگ رہا ہے تو نہیں اچھی بات، سارے کہو سبحان اللہ۔ قرآن اللہ پاک کا ساری کائنات کے خالق و مالک نے فرمایا اے پیغمبر جی جنہیں میرے نوح استقامت اختیار کر دے، جنہیں میرے ابراہیم استقامت اختیار کر دے، جنہیں حضرت موسیٰ تے عیسیٰ استقامت اختیار کر دے، جنہیں حضرت یونس تے ایوب استقامت اختیار کر دے، انہیں تساں بھی استقامت اختیار کرنی۔ قرآن پاک دا دوسرا مقام سورہ حامیم سجدہ، اللہ رب ذوالجلال نے فرمایا الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ جلال نے فرمایا بے شک وہ لوگ جنہوں کہہ دیتا سادہ رب اللہ ہے اور ایک اوپر ڈٹ گئے استقامت اختیار کی تھی، انہوں واسطے بڑی خوشخبری ہے، نہ کوئی انہوں غم ہوئے گا نہ کوئی انہوں خوف ہوئے گا، اور اساں جنت دے دے مانگے جڑی جنت دا انہوں نال وعدہ کیتا گیا ہے۔ قرآن پاک دا تیسرا مقام سورہ احقاف، ساری کائنات خالق و مالک نے فرمایا الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون۔ بے شک وہ لوگ جنہاں کیا ساڈا رب اللہ ہے، ربنا اللہ دا جنہاں لوگاں نے نعرہ لگا دیتا، ساری کائنات خالق و مالک نے فرمایا پھر انہاں واسطے نہ کوئی غم ہوئے گا نہ کوئی خوف ہوئے گا۔ مسلمانوں توجہ فرمانا، وقت دی قلت قرآن حکیم دے بے شمار مقام نے استقامت اختیار کرنے کا حکم ایمان والیاں دیتا گیا ہے۔ جدو دین دی خاطر کوئی مصیبت آ جائے، جدو کوئی پریشانی آ جائے، جدو کوئی دکھ آ جائے، جدو کوئی تکلیف آ جائے، پھر تکتب دا شکار نہیں ہونا، ڈولنا نہیں، پریشان نہیں ہونا، فرمایا بلکہ استقامت اختیار کرنی ہے، او دے ڈٹ جانا ہے، جنہیں رب دے پیغمبر ڈٹ گئے، جنہیں نبی دے صحابہ ڈٹ گئے، نبی دے یار ڈٹ گئے۔ مسلمانوں استقامت اختیار کیویں کرنی ہے توجہ فرمانا۔ صحیح البخاری کی روایت ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام اج کر کے بیت اللہ دے نال ٹیک لگا کے آپ تشریف فرمانے، آپ دے صحابی حضرت خباب بن ارطائے آکے کہنے لگے محبوب جی ساڑھے واسطے اللہ کو دعائی کر دیو، ساڑھے واسطے کوئی
اللہ کو مدد دی چاہوں کافر بڑا سانو تنگ پہ کر دینے بڑا پریشان پہ کر دینے اس دین دی خاطر او مسلمانوں کافر اپنے نبی دے یاراں جینا حرام کر دیتا ہے کہ پیارے بلال کو اگ دے چولیاں تے لٹایا جا رہا ہے اس دین اسلام دی خاطر کہ پیارے حبیب کو سولی تے لٹکایا جا رہا ہے اس دین اسلام دی خاطر کہ حضرت آل یاسر دے پورے خاندان مار مار کے شہید کیتا جا رہا ہے اس دین اسلام دی خاطر کہ حضرت صہیب رومی نو سزا دتیاں جا رہی نے اس دین اسلام دی خاطر حضرت خباب بن رضی اللہ تعالی عنہ کہندے نے محبوب سونےو ساڈے واسطے دعائی کر دیو ساڈے واسطے اللہ کو مدد دی چاہو آپ فرماندے نے خباب کیا تو ہونی پریشان ہو گئے حالے دیو وقت نہیں آیا پہلیاں امتاں دی اندروں اہل حق دے وچوں کسے ایک بندے نوں لے آندا جاندا اور مسلمانوں دین دی خاطر کنے تکلیفاں اٹھائیاں اج تینوں تے مینوں دین دی خاطر کوئی تکلیف اٹھانی نہیں پے رہی اے دین اسلام اے سچیا سچایا گلدستہ مل کے آئے ایک حضرت خباب بن کہندے نے سنیو اللہ کولوں مدد دی چمکو آپ فرماندے نے خباب ارے او وقت نہیں آیا پہلے امتاں وچوں اہل حق دی اندروں کسے ایک نوں لے آندا جاندا اونوں لے آ کے او دے واسطے زمین وچ کڑا کھودیا جاندا اونوں کڑے اندر رکھ کے او دے سر تے لوہے دا آرا چلا دتا جاندا او دے جسم دے دو ٹکڑے کر دتے جاندے لوہے دیاں تنگیاں دے نال او دا جسم چھل دتا جاندا اے چیز بھی انہاں نوں دین اسلام تو نہیں روکدی سی مسلمانوں توجہ فرمانا ایک صحابی دوسری روایت صحیح مسلم شریف دی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے آ کے کہندے نے میں سنیو مینوں کوئی دین دے بارے ایسی بات دسو جڑی میں سن کے او تے عمل کر لواں تے قائم رہاں آپ نے فرمایا قل ثم استقم تو کہہ میں اللہ تے ایمان لے آندا پھر دے اوپر ڈٹ جا قائم ہو جا ڈولی نال مسلمانوں توجہ فرمایا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دیکھ لو او میرا سونا حضور دیکھ لو میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا گھرانہ دیکھ لو آپ دے یاراں دیکھ لو دین دی خاطر انہاں لوگاں نے کنیاں قربانیاں پیش کیتیاں نے دین دی خاطر انہاں لوگاں نے کنیاں تکلیفاں اٹھائیاں نے او نبی جی دے بارے کسے نے کہیا حسن و حسین دے نانے دی حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال نہیں سارے کہو سبحان اللہ اچھی بات نال کہو سبحان اللہ حسن حسین دے نانے دی نہیں ملتی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال رب نے نبی دا شان بتایا رب نے نبی دا شان بتایا سونے معراج کرایا سونے معراج کرایا سونے معراج کرایا فرشاں تو فلکاں تے جانے دی فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملتی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملتی
سینے والا علم نشرا دے سینے والا ملیا نبیوں مدینے والا ملیا نبیوں مدینے والا بدر ستوریوں پسینے والا جگ وچ ایسے خزانے دی جگ وچ ایسے خزانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال مسلمانوں توجہ فرمانا ساری کائنات امام پیغمبر آمینہ دلال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں کی یار زندگی دیکھ لو دین اسلام آپ نے کیویں دنیا دے کونے کونے تے پہنچایا آپ نے مکے دے کافراں نوں کیویں دعوت دی آپ نے دین دے اوپر نوجواناں نوں کیویں تیار کیتا ہے آپ نے دین اسلام دی خاطر کیویں قربانیاں سکھانا ہے میرے حضور جدوں مکے دے اندر توحید دا اعلان کر دے او مسلمانوں توجہ کریا جے سونے حضور علیہ الصلوۃ والسلام دے نال او یار بیگانے تے بیگانے اپنے بھی خون دے پیاسے بن گئے حضور اسلام دی دعوت لے کے جڑے بازار اندر جاندے ابو لہب پیچھے چلا جاندا آکھدا او اس نوجوان دی نام لے آنے تساں نہیں جاندے ساڈا بھتیجا نعوذ باللہ اے مجنون ہو گیا ہے اے دیوانہ ہو گیا ہے اے نعوذ باللہ پاگل ہو گیا ہے آقا علیہ الصلوۃ والسلام اگر بیت اللہ دے اندر عبادت کر دے صحیح بخاری شریف دے اندر لکھے آئے ایک دن آپ ذہن کعبہ دے اندر اپنے رب دی بندگی اندر مصروف نے کافراں دا ٹولا بیٹھا ہے ابو جہل کہندا ہے کون ہے جڑا مکے دے فلاں بازار اندر اونٹ ذبح ہوئے اسی اوجڑی اٹھا کے لے آئے گا تے اس محمد نعوذ باللہ کمر تے رکھ دے گا منا اوپر سمیت اوجڑی اٹھا کے لے آیا عقبہ بن ابی معیط اپنے گماشتیاں نال لے کے میرے حضور دی پیاری کمر تے رکھ دی مسلمانوں توجہ فرمایا حضرت عبداللہ ابن مسعود کمزور صحت دے بندے سے دوڑ کے گئے نے آپ نے گھر دا دروازہ کھٹکھٹایا پیاری سیدہ فاطمہ جنہاں دے بارے سونے حضور نے فرمایا فاطمہ تے میرے جگر دا ٹکڑا ہے پیاری فاطمہ نو بلا کے لے آئے نی فاطمہ تیرے ابا جان جنے کافر دین دے پاروں تکلیفاں دے دے اینے اج کافراں نے اوجڑی گوبر سمیت تیرے باپ دی کمر تے رکھ دی پیاری سیدہ دوڑ کے آیا او بیٹیاں والے بیٹھے ہو میرے بزرگوں توجہ کریا بیٹیاں جدوں باپ نو تکلیف اندر دیکھ دیاں نے بیٹیاں نو کتھے برداشت ہوندا ہے بیٹی سیدہ دوڑ کے آیا اج کر کے اوجڑی نو دھکا مار کے نیچے سٹیا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے آپ دی مبارک گردن تو گندگی نو صاف کیتا ہے ایس قدر دین اسلام نال دشمنی رکھن والے کافر نبی پاک علیہ السلام دے گھر دے چار چفیرے نبی دے دشمناں دا کھارے ایک پاسے عقبہ بن ابی معیط دا کھارے ایک پاسے ولید بن مغیرہ دا کھارے قریب ابو لہب دا بھی کھارے مسلمانوں توجہ فرمایا جی پورے محلے دا گند اکٹھا کر کے میرے حضور دے دروازے تے کٹھیاں کر دیں دے آپ گوشت دے لوتھڑے انج کر کے ایک لکڑی تے اٹھا کے فرما دے او ولید ابو لہب ابو جہل کانی ہمسائے کیے تسی میرے کانی ہمسائے ہو تسی میرا خیال نہیں کر دے کدے آپ دے گھر اندر ہنڈیا دی اوپر کوڑا پھینکیا جاندا ہے کدے جمیل آپ دے اوپر جناب والا کانٹے پھینک دی کوڑا پھینک دی کدے آپ دے راستے دے اندر کانٹے دار ٹہنیاں بکھیر دیں گی مسلمانوں توجہ فرمایا جی میرے حضور ایتھوں مکیوں تنگ آ کے آپ طائف دی بستی
دے اندر چلے گئے آپ فرماتے نے طائف دے سرداروں جا کے او طائف دے سرداروں دین اسلام من لو اللہ دی توحید نو من لو ان سرداراں دی نام نے الٹا میرے حضور نو پتھر مارے میرے حضور نو زخمی کر لیتا مسلمانوں توجہ فرمایا جے میرے پیارے حضور علیہ السلام دی زندگی دین کی خاطر آپ نے سفر کیتے حتیٰ کہ ہجرت مجبور ہو گئے او یارے تے نبی نے تسی آکھو گے نبیاں نال تے ایویں ہویا او ویکھ نبی دے یاراں دے نال نبی دے پیاریاں دے نال مسلمانوں توجہ فرمایا جے او نبی دے یار جنہاں دے بارے کسی نے کہا ہے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہاں تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے جنہاں تن من دین تو وارے نے ابو بکر عمر دی شان لو ابو بکر عمر دی شان لو کیویں بیان کراں کیویں بیان ہووے ابو بکر عمر دی شان لو کیویں بیان کراں کیویں بیان ہووے عثمان علی دی عظمت تو لکھ جان ہووے قربان کراں اتے سارے موتی ہیرے اتے سارے موتی ہیرے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے کیا حسن حسین دیاں شاناں کیا حسن حسین دیاں شاناں سارا جگ ہے جناں دا پروانہ سارا جگ ہے جناں دا پروانہ سارا جگ ہے جناں دا پروانہ زہرا دیاں اکھیاں دے لال دوئے زہرا دیاں اکھیاں دے لال دوئے حیدر علی جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے توجہ فرمانا مسلمانوں ساری کائنات امام پیغمبر آمینہ دلال شاہ امم سلطان مدینہ آقا دو جہان ہی تکلیف برداشت نہیں کیتیاں بلکہ آپ دے یاراں دیاں داستاناں بھی سن لو او یار اس قرآن تیرے تے میرے تک پہنچان واسطے اس حدیث نو تیرے تے میرے تک پہنچان واسطے اس دین اسلام بھی جناب والا آپ یاری دے واسطے کنے تکلیفاں برداشت کیتیاں مسلمانوں توجہ فرمایا جے حضرت سیدنا بلال رضی اللہ تعالی عنہ کتے آگ دے کیولیاں تے لٹایا گیا لیکن بلال پھر بھی اللہ رب ذوالجلال کی توحید دا آوازہ بلند پہ کر دے کتے حضرت پیارے بلال دے اوپر سرخ رنگ دے پتھر رکھے گئے لیکن وہ پھر بھی ڈگمگائے نہیں رب دی توحید دا آوازہ بلند پہ کر دے کتے پیارے بلال دے پیروں دے اندر رسیاں بن کے گھسیٹیا جا رہے بلال پھر بھی نہیں ڈولے مسلمانوں کتے بلال جناب والا دانو تشہید نشانہ بنایا جا رہا ہے بلال پھر بھی نہیں ڈولے کتے حضرت یاسر رضی اللہ تعالی عنہ انہاں دے جناب والا گھر والے نو شہید کیتا جا رہا ہے لیکن وہ اسلام تو نہیں پھر میں کیوں نہ کہہ دے میں انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے جانا بھی دتیاں نبی دے یارا توجہ کرے اجے نبی دے صحابہ نے دین اسلام دی خاطر کتے دعوت دے میدان دی اندر لوکاں دے تانے برداشت کیتے گالیاں سنیاں پتھر کھاتے کتے دعوت و جہاد دے میدان دی اندر نبی دے یاراں نے اپنیاں گردناں کٹائیاں جسماں دے کینے کروا لے
لیکن دین تو نہیں پھرے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سارے کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ ایڈا موسم ٹھنڈا نہیں جدے تسی ٹھنڈے ہو گئے ہو ذرا اچھی بات نہ کہو سبحان اللہ انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے میرے ول ویکھو جوانو میرے ول ویکھو سپیکر ادھر بول دے نے میں ادھر بولنا تسی میرے ول تکو میرے ول ویکھو میری گل غور نال سنو سارے مل کے ایک بار اچھی کو سبحان اللہ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے 11 کی بات سنیا جو بزرگو آقا دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے گھر بار انہاں گھر بار انہاں گھر بار انہاں سونے تو بار دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے کلے بندے دی آواز تاڑے سارے کو زیادہ ہے یا جذبہ زیادہ ہے یا آواز زیادہ ہے کوئی تے گل ہے نا ذرا سارے کہو سبحان اللہ او دے جنی ہو گئی اس تو اچھی کرو بات کہو سبحان اللہ آقا دے اشاریاں تو قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے توجہ کرے جو جملہ بڑا پیارا ہے دائیں بائیں دیکھو یقیناً میں نے پتا ہے اس مجلس کے اندر بڑے علماء بڑے خطبہ جڑے ایک ایک دن دے اندر 5-5 10-10 تقریراں کرنے والے مسلمانوں توجہ فرماؤ نہ آنا ہی خطاب کرنے نے تساں سننا ہے آ گئے نے واپس نہیں مڑ چلے تانوں انہاں دا انتظار ہے او مسلمانوں توجہ کرے جے میرے ول تکو یار توجہ کرو آقا دے اشاریاں تو قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے گھر بار انہاں سونے تو بار دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نوں ویکھ لو حبشی نوں ویکھ لو ذرا بھی ڈولیا او یار اج دا بھی نوجوان جڑا نماز پڑھن تو قاصر ہے اج دا بھی نوجوان جڑا دعوت دین واسطے کتے گلی بازار اندر نہیں نکل سکدا اج دا بھی نوجوان جڑا اللہ دے دشمناں دے سامنے کھڑا ہون تو کتراندا ہے اج دا نوجوان جنوں دین اسلام دے شعار جنوں اسلامی نمونے برے لگ دے لیکن او بھی تے نوجوان سی مسلمان حبشی نوں ویکھ لو ذرا بھی ڈولیا پلدیاں کھولیاں تے ہولے نہیں جی بولیا پلدیاں کھولیاں تے ہولے نہیں جی بولیا کیویں سانوں حوصلے بلال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفراں دے وچ جینے سفراں دے وچ
مارے یار نہیں جگایا سی اج بھی او آقا جی دے نال سوتے نے انہاں دی دیاں نے جانا نالے مال دیتے نے توجہ فرمایا نے مسلمان نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نے دین کی خاطر بڑیاں تکلیفاں برداشت کیتیاں ایک میرے سونے نبی دا یار جدا نام ہے عبداللہ مسلمانوں غور کر دے جایا جے عبداللہ کا نام ذوالبجادین نبی پاک علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ تو ہجرت کر کے آپ تشریف لے گئے مدینہ المنورہ اور نبی دے نال پیارے سونے محبوب دے نال سچی محبت آپ دے یار دا مکے وچ دل نہیں لگدا کہندا کیڑا ٹائم ہووے میں جناب والا حضور دے پیچھے پیچھے ٹر جاواں میں مدینہ المنورہ میں آپ علیہ الصلوۃ والسلام دا جا کے دیدار کرنا آپ حضرت عبداللہ ذوالبجادین مسلمانوں توجہ فرمایا جے جدوں مکے دے اندروں نکلن لگے مکے دے اندروں جان لگے اے حضرت عبداللہ دا چچا جنہاں دی کفالت دے اندر عبداللہ دا باپ سر تے نہیں ہے اس باپ نے کیا عبداللہ کو مدینے نہیں جانا دوست محمد صلی اللہ علیہ وسلم دے پیچھے نہیں جانا حضرت عبداللہ کہنے لگے میرے چچا میں نو دس دے میں کیوں نہیں جانا چچا کہندا ہے او محمد نعوذ باللہ او تے ساڈے دین تو پھر گیا ہے او تے ساڈے پتاں دا منکر ہے اس واسطے او دے کول نہیں جانا مسلمانوں توجہ فرمایا جی حضرت عبداللہ اج کر کے تیاریاں کر لئیاں صدقے چچا نے سزاواں بھی دتیاں نے اور جسم تو کپڑے بھی اتروا لے نے کہندے اے عبداللہ تو نہیں جانا ادھی رات دا ٹائم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پروانہ ہے آپ دا محب آپ دا دیدار کرنا چاہتا ہے آپ دے پیچھے جانا چاہتا ہے اپنی ماں دے دروازے تے گئے نہیں اماں انج کر کے میں جانا چاہنا تے میرے چچا نے میرے جسم تو میرے کپڑے بھی اتروا لے جے تیرے کول کوئی کپڑا ہوے تے مینوں دے دے تاکہ میں صدر تے بھانپ لاواں ماں آخر ماں ہی ہویا کرتی ہے ماں نے ایک ٹاٹ ایک ٹوٹا کپڑا دے دیتا ادا ادا کر کے انج کر کے پھاڑ کے اپنا صدر ڈھانپ لیا سفر شروع کر دیتا پیدل سفر جاری ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پروانہ ہے مسلمانوں غور کریا جی مسلمانوں توجہ کریا جی مکے تو مدینہ المنورہ کوئی موٹر میں روڈ نہیں بنیا کوئی ڈیپو نہیں جاندی کوئی بس نہیں جاندی کوئی گڈی نہیں جاندی کوئی طیارہ نہیں کوئی جہاز نہیں کوئی بائک نہیں کوئی سائیکل نہیں کچھ نہیں نبی دا پروانہ پیدل جائی جا رہا ہے کن تے کپڑا کوئی نہیں پیر وچ جُتی کوئی نہیں نبی دا یار پیا جاندا ہے او کافیاں مجبوریاں عبداللہ تو اج مکہ چھڈ کے مدینے جا رہے ہیں تینوں مجبوریاں کافیاں نے تینوں مسئلہ کیے مجبوری ایک ہی دل دے اندر اساں دل وچ ایک نوں بسا لیا اساں دل وچ ایک نوں بسا لیا سون پیر اساں مدنی بنا لیا سون پیر اساں مدنی بنا لیا تو کی جانے دیکھن والے نوں کی بتائے جدے کول چلے آئے شان کیے تو کی جانے آقا جی دی کتنی اونچی شان تو کی جانے آقا جی دی کتنی اونچی شان صفتاں کردا رب رحمان صفتاں کردا رب رحمان سات فلکاں تے سونے نوں بلا لیا سات فلکاں تے سونے نوں بلا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا
پیر مدنی بنا لیا، سونا پیر مدنی بنا لیا، سونا پیر مدنی بنا لیا۔ دیناں دا کھانا توجہ کریا جیو جوانو، دیناں دا کھانا سونے جعفر پکایا سی، دیناں دا کھانا سونے جعفر پکایا سی، ہم وچ لب میں گئے بھون پایا سی، ہم وچ لب میں گئے بھون پایا سی، 1300-1400 فوجیاں نے کھا لیا، سونا پیر مدنی بنا لیا، سونا پیر مدنی بنا لیا، اساں دل وچ ایک نوں بسا لیا، سونا پیر مدنی بنا لیا۔ اللہ مجھے توفیق عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔